لکھاں تے کروڑاں احترام آکھنا میں لکھاں تے کروڑاں احترام آکھنا حسین تیری ذات نو سلام آکھنا سارے چونکہ امام علی مقام دے حضور نذرانہ عقیدت پیش کرنا ہے یہاں تے محبت نہ سلام پیش کرنا ہے لکھاں تے کروڑا احترام آکھنا بولو لکھاں تے کروڑا احترام آکھنا حسین تیری ذات نو سلام آکھنا حسین تیری ذات نو سلام آکھنا سونے تو خواب دی تعبیر کر دیتی ہے سونے تو خواب دی تعبیر کر دیتی ہے عشق دی بھی سونے اخیر کر دیتی ہے عشق دی بھی سونے اخیر کر دیتی ان عاشقاں دا تینوں میں امام آکھنا بولو عاشقاں دا تینوں میں امام آکھنا حسین تیری ذات نو سلام آکھنا اجڑے دن میں منا رہے ہیں امام علی مقام دے صدقے تو شاعر بڑا خوبصورت لکھتے ہیں کہ ساریاں مسیتاں تے نمازاں تیرے صدقے اے بانگاں دیاں ہوندیاں آوازاں تیرے صدقے ساریاں مسیتاں تے نمازاں تیرے صدقے اے بانگاں دیاں ہوندیاں آوازاں تیرے صدقے تیرا ہی بچایا اے نظام آکھنا بولو تیرا ہی بچایا اے نظام آکھنا حسین تیری ذات نو سلام آکھنا حسین تیری ذات نو سلام آکھنا پچھلے دن جلسہ جڑی ہڑتال ہوئی ہے تو ماشاءاللہ مبارک ہے کہ کامیاب ہوئی ہے وہ میں سمجھنا کہ امام علی مقام کا دیتا ہوا پیغام ہے کہ بچڑے کوہانے پہ بچڑے کوہا لیو نبی دی ناموس لئی سر نو کٹا لیو بچڑے کوہانے پہ بچڑے کوہا لیو نبی دی ناموس لئی سر نو کٹا لیو عاشقاں نو دتا تو پیغام آکھنا عاشقاں نو دتا تو پیغام آکھنا حسین تیری ذات نو سلام آکھنا حسین تیری ذات نو سلام آکھنا خالی میری چولی میرے مولا پر دیو نا کھرائش باقی ہور وانگو کر دیو نا کھرائش باقی ہور وانگو کر دیو نا ہتھ جوڑ تیرا میں غلام آکھنا ہتھ جوڑ تیرا میں غلام آکھنا حسین تیری ذات نو سلام آکھنا